ولی او ہوندا جڑا الناصر مددگار تے مشکل کشا ہوے۔ اج میں ولی دا نہیں، میں ولیاں دے امام دا ذکر کرن لگا۔ حاضرین محتشم، درے دریائے ملکوت ہمائے اوج لاہوت، کاشف رموز حقیقت، حضور سیدنا و مولانا و اولانا حضرت پیر سید جماعت علی شاہ صاحب ثانی لا ثانی رحمت اللہ علیہ۔ حاضرین محتشم، جدوں دل کیتا نا میں کسے مرشد دی بارگاہ چ جاواں، پتہ لگیا کہ آ ناروال دے اچ ایک اللہ دے ولی تشریف لے کے آئے نے، ٹپیالہ دوست محمد دے اندر، جنہاں دا نام ہے حضرت بابا جی خواجہ فقیر محمد چرائی رحمت اللہ علیہ۔ کسے آکھیا بڑے پایا دے ولی نے تے جاؤ زیارت کر کے آؤ، تے جنہیں آکھیا نا او بندہ تیلی سی، ذات دا تیلی، او تیلی نے جدو ساری زندگی حضرت پیر لسانی دی بارگاہ چونا تے آپ نے اٹھ کے کھلو جانا، تے لوگاں نے عرض کیتی حضور تسی سید ہو تیلی، تے اے دے آیا اٹھ کے کیوں کھلو جاندے ہو، تے آپ نے فرمایا تیلی نہ ہوندا تے چورے والا بیلی بھی کدو لبنا سی، انہیں منو چورے والے بیلی دا پتا دیتا سی۔ حضرت پیر لسانی رحمت اللہ علیہ جدو ٹپیالہ گئے نا، تے آپ نو پتا لگیا کہ حضرت بابا جی سرکار رحمت اللہ علیہ تے وزیر آباد دے قریب دھونکل گاؤں اتھے تشریف لگے لگے، آپ پیدل دھونکل چلے گئے۔ تھوڑا جا اچھا بولو، اجے میں شروع ہویا بھائی، اے میں پہلے اپنا رانجہ راضی کیتا ہوں، میں تھوڑا رانجہ راضی کرتا ہوں۔ دھونکل تشریف لے کے گئے تھے بابا جی حضور، نہ اتھے بھی ملاقات نہ ہوئی، پتہ چلیا کہ بابا جی حضور سیالکوٹ تشریف لے کے گئے نے، حضور پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ سیالکوٹ آئے نا، تے بابا جی حضور سرکار دی بارگاہ چ جدو حاضری پیش کیتی تاج دار چورا شریف نے، جدو ویکھیا نا کہ سیدزادے دے متھے دے وچ ولایت دیاں نورانی چھواواں پیاں چمکدیاں نے، تے آپ نے بیعت کر کے نا حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری تے لسانی سرکار رحمت اللہ علیہ، یہ دوویں جدو کٹھے چورا شریف گئے نا، میں تھوڑی جی بات عرض کر دیواں، کٹھے گئے تے لوگاں آکھے حضور پنڈ بھی ایک تے خلیفہ دو، ہولا جا بولو بار آواز نہ چلی جائے، ہاتھ بھی نہیں چکنا مت کدھرے کوئی شہید نہ ہو جائے، کوشش کرو گے سبحان اللہ لبا چوں نکلے گی۔ سیانے لوگ کہندے نے کہ بڑے لوگاں دے قد بڑے نہیں ہوندے، بڑے لوگاں دے دل بڑے ہوندے نے، دل دریا، دل دریا ورگا ہوئے سمندر نوں ڈونگا ہوئے وچ عشق یار دیاں لہراں ہون نا، تے یار دا نام ہے سبحان اللہ آپ پہ نکل دی۔ ہن جنہوں جنہوں اپنے مرشد کامل دا ذکر نال خوشی ہو رہی ہے اونچا جا بولے سبحان اللہ، کہ شرد کیتی بابا جی حضور نو، حضور جماعت علی وی دو پنڈ بھی ایک تے حضور خلیفہ دو بنا دیتے تے تیرے کام کیویں چلے گا؟ آپ نے فرمایا کوئی کنگال دے فقیر نے، محمد دے فقیر نے، کنگال دے فقیر نے، محمد دے فقیر نے، آپ نے ارشاد فرمایا دنیا ویکھے گی۔ حاضرین محتشم، جدو بیعت ہو گئے نا حضور بابا جی سرکار دے نال، حضرت پیر جماعت علی جل سلسانی سرکار رحمت اللہ علیہ جدو چورا شریف جاندے نے، پرہنا پا جاندے نے، پیراں چ جُتی نہیں پاندے، جنہیں دل چورا شریف دی بستی دی اندر رہندے نے، پیراں چ جُتی نہیں پاندے، بابا جی سرکار دے سارے کام اپنے ہتھاں دے نال کردے نے، اپنے مرشد دی قدم بوسی بھی کردے نے، ایک دن آپ بابا جی سرکار دی گوڑی نو غسل کرا کے لئی جا رہے، او گوڑی جی دے تے بابا جی سفر کردے نے، چورا شریف دی گلی چ گزردے بابا جی دی نگاہ پہ گئی، تے ویکھ کے پرمان لگے لسانی کدھروں آ رہے، عرض کیتی سرکار گھوڑی نو غسل کرا کے لے کے آ رہے ہو، اے بابا جی فرمان لگے جماعت علی گھوڑی تے بڑی سونی نوائی آ، آپ اپنے لہجے چ فرمان لگے، عرض کیتی لجپالا مینوں گھوڑے نواؤں دا بالی بڑا ہے، بابا جی نے فرمایا درا میرے سینے نل لگ جاؤ، سینے نل لگا کے ولایت دیاں ساریاں مرگلاں طے کرا کے فرمان لگے، تینوں گھوڑے نواؤں دا بالے مانو بلی بناؤں دا بالے۔
जिन्होंने लुत्फ आए बोले सुभान अल्लाह। फरमाया तैनू घोड़े नवान दा वाले मां नू वली बनाउन दा वाले। बाबा जी सरकार दी जे मुर्शिद दी खिदमत करनी, मैं ये बातें इस वास्ते भी अर्द कर लग्या कि तुहानू भी पता चले कि दर मुर्शिद दा ही खाना काबा, जिन्हों मिलदा मुर्शिद दे दरवाजे तो मिलदा।